چایا پنج تن دی غیرت علی دے چہرے دا طواف کیتا علی 6واں قدم چایا 6 جہاد دی بلندیاں علی دے قدماں تلے آ گئیاں علی 7واں قدم چایا 7 آسماناں دے دریچے کھل گئے لوگاں دے مجمع چوں گزردے ہوئے بے نیازی دے نال آ کے انج لگدا ہی لوگاں دی اکھاں ابل کے باہر آوے سن علی ٹردے آ کے بے نیازی دے نال رسول دے منبر تے پہلی سیڑھی تے قدم رکھیا و دوسری سیڑھی تے قدم رکھیا و تیسری سیڑھی تے قدم رکھیا این محمد علی جاتے بہ کے علی مسکرا کیا دن الحمدللہ اللذی رجع الحق الى مقام حمد و تعریف دے لائق ہے واللہ جن دی وجہ تو اج حق اپنے مقام تے آ سلامت بسم اللہ ذکر کوئی زبانہ دا محتاج ہے تو انہاں دی مہربانی ہے جو ساڑھے کولو ذکر کریں علی بیٹھے تختے گل ضائع نہ جاوے علی بیٹھے تختے کم مولا فرما رہے ہیں کمزور بندے دی آخری نشانی ہوندی ہے وہ ایک دوجہ دے کنہ چ گلاں کرتے بڑی داد دیتی نہیں بڑا سونا بولے ہو میرے استاد محترم آغا نسیم عباس رضوی صاحب قبلہ وہ آدھے ہوندے نے کدی کدی آہستہ آواز وچ اچھی گل کیتی کرو تے وقت وے کیا کرو وہ مجمع دی توجہ توڑے پاسے کتنی ہے میری آج دی فضائل دی گفتگو دا سب تو قیمتی جملہ توڑی نظر کر لگا جس دے جتنے ہاتھ بلند ہوویں اس نو اتنی خیرات ملے ویسی بندے ایک دوجے دے کناں دے وچ گلاں پہ کر دین ایک دوجے دے کناں دے وچ گلاں پہ کر دین علی لوگاں دے پاسے وے کہہ دین اوئے کھڑے ہوو سوال کرو میں جواب دیواں ایک دوجے دے کناں چ گلاں نہ کرو ہن تہاڈا حکمران کوئی عرب دا کمی نہیں ابو طالب دا پتر بن گئے ہاتھ اچھے حیدر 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 جیو تو سلامت رو توڑے ہتھا دی خیر ہوئے ہاتھ اچھے بسم اللہ دوبارہ توڑا حکمران کوئی عرب دا کمی نہیں ابو طالب دا پتر بن گئے ایک بندہ کھڑ ہویا جی بالکل فضائل اختتام تھے ایک بندہ کھڑ ہویا اس کہ یا علی ناراض نہ ہوئے یا علی ناراض نہ ہوئے تو ساں پہلی سیڑھی تے بھی قدم چ رکھے جنہوں نے میری گال یاد ہے ہائے ہائے تو سا دوسری سیڑھی تے بھی قدم چ رکھے تو سا تیسری سیڑھی تے بھی قدم رکھے تے این محمد علی جاتے بہ گئے ہو اے علی کمال ہو گئی ہے اسا تو کچھ اور سوچ دے پہ اسے علی دا گلاب سیرت چہرہ گلاب صورت ہویا اللہ دے جلال لو جلال آیا سرخ مائل چہرہ اتنی موٹی موٹی سرخ آنکھ علی اس دے پاسے وے کہدن او جاہل انسان رسول دے ممبر تے بیٹھا نہیں برداشت کر سکدا او ویلا بھول گئی جدہ رسول دے مونڈیا تے چڑھ کے میں بہت تروڑ دا صدقے سلامت سارے بولائے جی میں انجھے آدھر آنا بھی مسجد نبوی دے وچ جھوٹی سچی بخن شروع ہو کچھ لوگاں رسول دا جانشین سمجھ کے مبارک دیتے کچھ لوگاں اس ڈر تو مبارک دیتی بھی کل علی بلا لینے اجی میں ووٹ نہ دیتے ہو من تو بلا نہیں لیندے ابھی ہو سکتا ہے علی بلا لوے بندے مبارک بات دے رہے ہیں بہت بڑا فضائل دا جملہ توڑی نظر کرنے لگا جی بہت بڑی داد اللہ کرے میں سمجھا لواں جس ویلے لوگاں داد اے بخن شروع ہوئی ہے نا علی دا ایک دیوانہ تاریخ جس دنا حذیفہ یمانی لکھے دور دروازے تے کھڑے لوگاں نو ویکھ رہے ایک بندے دا چہرہ ایک بندے دا چہرہ ایک بندے دا چہرہ تے اچھی آواز نالا دے ایو الناس بندیاں موڑ کے ڈٹھا اس کہ تو انہوں پتہ نہیں اور تو انہوں معرفتی کوئی نہیں حد ہو گئی ہے تو انہوں پتہ ہی نہیں رسول دی محفل اچھ بیٹھے ہو اجہ تک اتنی معرفت نہیں آئی کس انہوں کیڑے انداز اچھ مبارک بات دینی بندے آکھیا کیویں مبارک بات دینی علی نو مبارک بات دے رہے ہیں کیویں مبارک بات دینی ہے وچوں ایک بزرگ جی بڑا غصے نال اس آگے تو دس چا کیویں مبارک بات دینی ہے منبر دی عزت دی قسم تاریخ دیے لوگاں دے وچوں رستہ بن گیا بے نیاز اللہ دے بنائے ہوئے بے نیاز علی دے نوکر نے لوگاں دے وچوں انج بڑی بے نیازی دے نال میں رکنا ہے ایک جملے تے جے میں سمجھا لے تے بڑی بے نیازی دے نال گزرنا شروع کیتا ٹردا تخت دے کول آیا علی دا چہرہ ویکھ کے اللہ دی عبادت کیتی
ہائے ہائے اے میار سیالکوٹ دا، اے میار سیالکوٹ دا، ٹردا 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 تخت دے کول آیا، علی دا چہرہ ویکھ کے اللہ دی عبادت کیتی، وقت لوگاں دے پریشان چہرے ویکھ کے مسکرا مسکرا کے، ہر بندے دی نگاہ جو حذیفہ مبارک کی میں دے سی، مسکرا مسکرا کے تخت ہاتھ رکھ کے پیادا، تخت مبارک ہوئی تیرے مقدر چلی آگئی، سلامت رہو، بسم اللہ کرو، مل کے مل کے مل کے سید آراز سلامت۔ صرف مسلمان نہیں، غیر مسلم مورخین بھی یہ لکھن تے مجبور ہو گئے کہ اللہ دی کائنات بیک وقت علی جیسا شریف عادل شجاع حکمران نہ پہلے آئے نہ بعد آسی، یعنی ایک وقت دے وچ اتنی کوالٹیز نہ پہلے کسی حکمران موجود ہیں نہ بعد حسن دھیاں بھیڑاں پردے داراں نوں نال لا کے روندے اس وجہ تو پئے ہیں وت اس دیاں دھیاں رول کیوں گئی؟ میں بسم اللہ بڑے دل دا درد جو ہے نکل گئی عزتدار، اتنا جو شریف، اتنا جو عادل، اتنا جو شجاع علی آئی تے وقت نانے دی قبر تو آدھ رات لے ادیاں دھیاں روندیاں ٹریاں کیوں؟ جڑے ہائے کیتی بیٹھے ہونے توڑے واسطے ایک لفظ آدھا تے پتہ لگ ویسی تو ساں کس قسم دا مسائب سن سکتے ہو، جڑے دربار چوں ماں جھنکاں جھل کے ولی آئی، شرماویں نہیں زندگی دا پتہ کوئی نہیں، اسے دربار چوں موسم دی ذاکری دی گل پہ کردہ، اسے دربار چوں حسین روندہ ہویا واللہ اگلا لفظ تیرے مزاج دے تے جیڑے دروازے تے مسلمانہ اگ لائی آئی، اسے دروازے تے کھڑ کے علی دی دھی بھرا دا راہ پہ ہوئی تھی، دوروں شبیر ڈٹھے نا جو عالیہ دروازے دے اندر کھڑی گئی، ویکھا ہے میرے پاس سے جڑے بزرگ ہو مجلس دی زینت لوگ ہو، انج حسین اکھی صاف کی تھی، اکھی صاف کر کے شاید اس تو بڑا ادب دا جملہ میں نہ سنا سکاں جے تو ہائے کر سکتے ہیں، اکھی صاف کر کے عالیہ دے سامنے آئیں، انج بھرا دا چہرہ ڈٹھس تے ملکہ شام پہ یادی حسین اللہ دی کائنات بھین تے بھرا دا او رشتہ ہے جو بھراواں دیاں رنیوں یا اکھیں بھیناں تو لک دیاں نہیں، کیوں روندیں جدہ ہاتھ بڑیاں ماتاں واسطے پہلی مرتبہ بھین دے سار تے ہاتھ رکھ کے رو رو کے پیاد ہے ہون نہیں راہن دیں دے، او میں صدقے ہو جاؤں، میں صدقے ہو جاؤں، بلہ ہوئے بھئی جنہ آئے کر لی سمجھدار لوگ ہو، میں یقین ہو گیا کوئی لفظ آیا نہ ویسی ہون نہیں رہن دیں دے۔ بزرگ ذاکرین ہی گل کر دیں جی تائید کرائے بھئی وطن بڑی پیاری شے ہوندی ہے جے کوئی رہن دے وے، اے ساڑھے علاقے چنا جی کوٹ مومن سیال موڑ سیلاب آیا تے اساں امداد لے کے عالم دین دے نال گئے ہیں، اتھے ایک پنڈے اتھو دا نمبردار آئی تے میں اس دے کول بیٹھا، میں اس دے گھر دی حالت ویکھی، سامان سارا ضائع ہو گیا، میں سنوں آکھیا بھئی پڑھے لکھا دور ہے، موبائل انٹرنیٹ ٹی وی تے خبراں آ گئی ہیں، جی میں گل سمجھا لئی تیرے ماتم واسطے کافی ہے، میں آکھیا ویکھو تسا کتنا نقصان کر لئے، سامان شفٹ نہیں کیتا، گھر نہیں چھوڑیا، ممبر دی عزت دی قسمیں اودیاں اکھی وس پئیاں، میرے پاسے ویکھ کے آدھا ہے میں تانوں جانداں تسا امام دے ذاکر ہو، پتہ ہی ہون لگے ہے گھر چھڈنا اوکھا کتنا سکیا حکومتی اعلانہ دے باوجود وس دے گھرانوں جندرے مارن تے دل نہیں کردہ، میں آکھیا قسمت علی دیاں دھیاں دی قبراں نال قبراں وط نہ بڑیاں، بلہ ہوئے جڑ گئے عزادار رومن تے، میں بسم اللہ کرا شرماوے نہیں بھئی پچھلے بندے بھی شامل ہوو جائیاں رسول دیاں راضیوں نے، حسین ٹریا ویندیں، میں ذاکری چی لفظ آکھیا توڑے کل میں دعا لینی، حسین ٹردیں فرمایا نہیں رہن دیں دے، انج چادر لے کے نا جڑے مجلس دی زینت لوگ توڑے واسطے گل کرن لگا، چادر لے کے علی دی تھی بھرا دی پہلے اے اک صاف کی تھی وقت اے اک صاف کی تھی، لفظ ہے بھئی اگر ادب سن کے تو ہائے کر دیں تے بھرا دیاں اکھی صاف کر کے بھرا دیاں اکھی صاف کی تیانس تے اپنیاں اکھی وس دیاں پئین تے بی بی آدھی رو نہیں جے وطن چھوڑیں دیں
تا بھین نہ لئی میرا اوہ مدینے جتھے تو نہ رویں ہائے میں صدقے جاواں بلا ہوئے بھائی میرا اوہ مدینے جتھے تو نہ رویں سیدہ دے آلیہ تسا نال نہ آؤ سائی کٹ کے گل سنے آلیہ تسا نال نہ آؤ مشن مکمل نہیں ہوندہ بڑیاں مکانہ ہوئیاں ملک چ میرے حصے دیاں مشن مکمل نہیں ہوندہ آلیہ میں چاہندہ تسا آن دے بابے تو اجازت کو بندہ فقہ زیادہ جاندے نا میرے لفظاں دی قدر کرے ہو بندہ تسا آن دے بابے کو اجازت منگو بی بی ادی حسین تو ہے زمانے دا امام میں وقت دی بطول میں عالماں غیر معلماں دل نرم ہوئے تو وط ہائے کریں میں عالماں غیر معلماں نانے دی شریعت آدھی نہیں جداں وقت دے امام دا حکم ہو جاوے وط شوہر دا حکم مننا واجب نہیں راندہ شوہر دا حکم ساقت ہو ویندے رو رو کے پیا دیئے متاں اجازت نہ دے وے ہائے میں صدقے بندی پہ یہ کربلا متا اجازت نہ دے وے ہیں اکبر دا بابا اتھو تو آکھنا میں تیرے نال ٹر پواں او کل صبح تک تو اس گل تے روندہ رویں تے رون تھوڑا ہے گل وڈیے میں ماتمیاں میں ہاتھ سینے تمہارے ہے جو ماتم تو بھی کر لویں شبیر رنن سیدہ دے اے شریعت دا مسئلہ ٹھیک ہے لیکن میں چاہندہ جو آن دے بابے کو اجازت مانگ متا کل مسلمان تاریخ اچ لکھ دے وے بھینہ نو زبردستی نال لے صدقے ہو جاؤ اللہ ہو متا میں محنت پڑھن دا دی متا نوکرن چی لکھ دے وے جو بہنہ نو زبردستی نال لے کے گئے بی بی ادی اجازت منگنا ضروری نال لا کے میرا جنازہ پڑھائی جاؤں ہائے میں صدقے بی بی ادی میں تیرے چہرے دی عاشق ہاں میں تیرے بغیر زندہ کیوے رہ سکتی ہوں حوصلے نال جیتے میری نگاہ میں بسم اللہ کر رہا ہوں ٹر پئی علی دی تھی آج دی مصائب دی مجلس دا ادب دا سب تو قیمتی جملہ سیال کوٹالے میں توڑے حوالے کرن لگا ہائے کر کے جواب دے وے جی میرے جملے دی سمجھ آ گئی تے جڑا ہلکے دا ماتمی ہے او ماتم کر لوے پیکی حویلی تو لے کے قبلہ تائید کرے پیکی حویلی تو لے کے ساوری حویلی تائیں اتنا فاصلہ کوئی نہ اے علم علیہ پاسے میرا ہاتھ ہے جتھے جتھے ملک میں گل کیتی میں کتنی دیر رکیا رہا تے عزادار ماتم کر دے رہے پیکی حویلی تو لے کے ساوری حویلی تائیں اتنا فاصلہ کوئی نہ ہائے کریں جے گل دی سمجھ آ جاوے کہ مجبوری ہائی علی دی دھی دی پیکی حویلی تو لے کے ساوری حویلی تائیں کئی وار دیواراں دا سہارا لے اس میں صدقے جاواں بلہ ہوئے تیرے دل دا درد بسم اللہ کروین کرا زندگی دا پتہ کوئی نہیں دیواراں دا سہارا لیندے ہوئے او میں بسم اللہ کرا ٹر دی علی دی مریم مزاج تھی آرال کے ماتم کریے جی میں تیرا مزاج ہے تیرے مزاج دی ذاکری سناواں علی دی مریم مزاج تھی پیکی حویلی تو ٹر کے جڑے چٹی داڑی والے بزرگ بیٹھے ہو ساوری حویلی چ قدم رکھے جناب عبداللہ دی نگاہ پئیے علی دی تھی نہ سوال کیتا ہے نہ اجا اجازت منگی ہے نہ اجا کوئی ہور گل کیتی ہے پہلے لفظ تے سمجھ آوے سی جو کتنے سمجھدار عزادار میرے سامنے بیٹھے میری سین بولی نہیں علی دی دھی دے بولن تو پہلے جناب عبداللہ علی دی دھی نال ہک گل کی تھی سیدہ دے چاچے جائیے بھریا گھر حاضر جو مرضی آوی لیوان ہائے میں صدقے اگلے تو لفظ ہی بڑے اوکھیں بسم اللہ کرم میری سین حیران ہو کیا دیے چاچے جایا میں تا اجا کوئی سوال نہیں کیتا تو انو کی میں پتہ ہے جو زینب سوالن بن گئی ہے ممبر دی عزت دی قسمیں اچھا رنے عبداللہ رو رو کے آدھے نہ روا تیرے آون تو پہلے تیری دکھے پاسے علی ماں آئی میں نو آدھی آئی رو کے نہیں میری زینب دا پہلا سوال ہے ماتم کرنا ماجی کرنا بلہ ہوئے بھائی بسم اللہ کرنا جڑے پچھے بے کے ماتم پہ کر دیو جائیں رسول دیاں راضیوں نے علی دی تھی وارث دی گل سنیے ٹر دی اپنے حجرے چ داخل ہوئی
पेकत बरकात अल संदूक खोले, थोड़े आंसुओं की कसम है, पेकत बरकात अल संदूक खोले, अली दीदी चादर चाहिए हाँ दे नाल ला के हुजरे दे बाहर आके खड़ गई है। जेड़ा अमीर बन के आए मातम न करे, जेड़ा आजादार बन के आया उनका हाथ सीने ते आवे, मिंबर गवाए चंद मिट खड़ी रही है। जदा वारस दी निगाह पई है, चादर छंडक के आदि गवारावे मैं मां दी सड़ी होई चादर चाहिए। अल्लामान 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 बीबी आदि हुसैन टुरया वैंदा है, मैं भिरा दे नाल वंजण, हुण यकीन हो गया जिवें मेरा दिले मुकान हो वैसी मैं भिरा दे नाल वंजण। आवाज़ ने आलिया लगी जरूर वंज पर मेरे करीब आ, मैं तेरे नाल कोई गल करनी। चिट्टी दाड़ी वाले मेरी सैन टुरदी टुरदी वारस दे कोल आके मसनद ते बह गई। मिंबर दी इज्जत दी कसम है, अब्दुल्ला दी आवाज़ आंदी है ओन हाय सदका जी बाबा मुहम्मद जी बाबा मेरे सोने बचड़े हर हाशमी दे वेड़े विच लगे वंजो, मेरी तरफू जाके आखा है साडा बाबा दे मैं बीमार हाँ। अल्लामान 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 नाले कमजोर हाँ, न मैं टुर सकदा न मैं खड़ सकदा, मिन्नत लाओ मेरे वेड़े विच आओ, मैं तुहाडे नाल कोई गल करनी है। वैण ओ सुनावा जो हर शिया मातम कर लवे, शहजादा दे इतला देवण दी देर आई, सारे सज्जन आ गए न। अब्दुल्ला दी आंखी वसदियां पईयां ना दिन अकबर दा बाबा मिन्नत ला मेरे करीब आ। रोवण वाले हुसैन करीब आए, अब्दुल्ला हुसैन दा हाथ पकड़िया व तली दी दा हाथ पकड़िया, हुसैन दे हाथ रख के आदन वादा कर जिवें घिनण आए जे वापस वला मना से वेले हुसैन हाथ पिछा हटाया ते रो रो के वदे आदन मैं कोई नहीं वलना मातम इना सफरा तू एक रात दा मैं माने मैं धी दे सामने खड़ा नौकरां भला होवे जी करा मैं कोई नहीं वलना, सारे मातम कराए। इन्ना सफरा तू एक रात दहा मैं माने मैं धी दे सामने आयो कुछ वंजने वो ई गाल दबूं अरमान। जदा हुसैन हथ पिछा हटाया सजाद सामने आए न, चाचे तो देख दिन घबरावे नहीं मैनू दे अमानत ओ मैं गिनया साना थी चाचा परेशान हो सी इतनी जख्मी। सदका भला होवे भल नौकरन जी बिस्मिल्लाह कर जे ताई मेरी निगाह है जिन्हें मातम करने विखाए मेरे पास बुजुर्ग जाकरीन में पढ़ते आते आए बह गए गरीबां दे मामल जेड़े मातम पे कर दे मामल आखा अली दी धियां दे जनाजे आखा रोवण वाले अली दियां नूंहां धियां सवार होवन लग पईयां मजलिस दा माहौल दसदा है तुसा बर्दाश्त नहीं करना। रोवण वाले शबीर एक मामल दी मुहार पकड़ी हवेली दे दरवाजे ते आके खड़ गए न। अली दी धी दे बाहर आवन दा वेला है, सत भिरावां दरवाजे दे सज्जे पासे कतार बनाई। ओए मातवियो कदाई तां वसदी आई ना, सत बिरावां दरवाजे दे खब्बे पासे कतार बनाइए भैन दा राह पे वेदन। रोवण आले जदालिया दे बाहर आवन दे वेला है, मेरी सैन मां दी चादर सर ते रखी आई हवेली दे दरवाजे दे अंदर आई है। हुसैन दे पासे देख के आदी तू जमाने दा इमाम है मैं अपने दौर दी बतूला है अकबर दा बाबा जे इजाजत देवे ज़ैनब बाहर आ जावे। हाय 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 मातम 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 जिंदगी दा पता कोई नहीं। सैयदा दे आलिया जे तू ना से मेरे नाने दा दीन नहीं बचदा। रोवण वाले दीन दा नाम आया औखे लफ्ज़ जेड़ा मातम कर सकदा है गल उस बंदे दे नाल। मिंबर गवाए अली दी घर तो बाहर पहला कदम रखे मदीने दी नगरी हली है। एक हाथ अकबर दे मोंडे ते एक हाथ कासम दे मोंडे ते मेरी सैन दूजा कदम चाहे बिरावां दी पग दे पेच खुल गए न। हुण पत्थर दा दिल ता काबू कर बावे। चौथा कदम चाहे रोवण वाले अकबर महसूस कीता जो पुप्पी दा हाथ मोंडे तो लांदा पिया। अकबर मुड़ के डिठा तो मां मिट्टी ते बैठी आया रो रो के पयादी आई अजा कितना टुरना है ओ मैं थक पईया मैं कुडास तू चन ज़ारा दा मैं कदी नहीं टुरी